تے سفر کریندے کریندے اسی سرکھی توں 2 کلومیٹر اگے آں۔ سرکھی جیہڑا او پرے سارے پہاڑ ہن دور دور تلک گنگ دے ایریا دے۔ اسی جناب سفر کریندے، باندر بندے جیہڑے نا، پہنچ چکے آں۔ لنگر سر، نہیں، نہیں، کھول، گڈ کھول۔ گڈ کھول کے وچ پیا اس۔ تے درخت تسی ویکھ رہے ہو تے اے چاچو جی بیٹھے نے چٹے کپڑیاں آلے۔ اے پئے آہدے نے میری 57 سال عمر ہے تے میں جی، تسی خوبصورتی کہ کتنا خوبصورت۔ پاسے او پراں انہاں پہاڑیاں توں پراں ٹپ ونجو، تلہ گنگ شروع ہو ویندا، ضلع تلہ گنگ دی حدود آ ویندی پرے۔ چنگی من کے سانوں بارش پئی ہے، جیویں کہ اسی تہانوں پچھے وکھایا بھی ہے کہ کپڑے شپڑے ساڈے سارے سجے ہوئے نے تے بڑی ٹھڈی ہوا لگ رہی ہے، انج لگ رہیا جیویں اے سی چلے۔ تے اتھے ہن آ کے اسی بیٹھے ہاں تے اتھوں جیہڑا نظارہ آ رہیا نا تلے دا، او تلے تسی ویکھ رہے ہو، سامنے جیہڑا نا نوشہرہ شہر نظر آ رہیا۔ اے ماشاءاللہ اس سائیڈ تے بڑے خوبصورت پہاڑ ہن تے اے جیہڑی بہن والی جا ہے نا، اس نوں چھوڑن نوں ساڈا دل بالکل نہیں کریندا پیا۔ تے ساڈا تے دل اتھے قیام پذیر ہوندے آں پیشی نماشی تائیں۔ تے بعد جیہڑا نا اس توں بعد لگے گا صحیح، اس توں بعد وال ویہندے پئے ہو۔ تے اسی نہاتے دھوتے کوئی نہ، ساری نا بارش پئی ہے۔ تے پچھے چنگی ٹکا کے بارش آئی۔ تے اتھے جیہڑا نا بارش ہوئی ہے، لیکن ساڈے توں پہلے جیہڑا ہو گئی تے تھوڑی جہی بارش ہے۔ تے ہن اسی اس توں اگے اپنا سفر جاری رکھساں۔ تے ہن اگے ویندے آں، اگے کوئی جا وے تے ہن کیونکہ اس توں اگے جیہڑا ایسی نا کوئی خوبصورت جا ہے کوئی نہیں، نوشہرہ شہر ہی ہے۔ تے اس توں اگے بعد جیہڑا اسی سفر کرنا، اس توں اگے جس جا تے اسی وینا نا، اتھے پہنچ کے بعد انشاءاللہ تہاڈے نال گل بات کرساں۔ اے اتھے دھپ نکلن والی تے پچھے بارش ہی بارش ہے۔ السلام علیکم۔ تے دوستو، اسی جناب سفر کریندے، باندر بندے جیہڑے نا، پہنچ چکے ہاں کھبیکی جھیل دے نیڑے۔ او سامنے جیہڑا نا کھبیکی جھیل ہے۔ تے اتھے ہن اسی نا نوشہرے تے لنگر شنگر لیا، لنگر لے کے تے ہن اسی اتھے لنگر کرن لگے ہاں۔ لنگر کر کے تے وت اسی اگے اپنا سفر شروع کرنا۔ اے سامنے تسی ویکھ رہے ہو ددڑ ہے، اے ددڑ پنڈ ہے۔ اے ماشاءاللہ سوہنے رکھ لگے ہن ٹاہلیاں۔ تے ادھر ٹاہلیاں جیہڑیاں نے سکھی کھلوتیاں نے۔ تے ٹاہلی دے تلے بہہ کے نا رپڑ کتی، اینوں کیا کہندا؟ تے اے ہن لنگر سر، نہیں، نہیں، کھول، گڈ کھول۔ گڈ کھول کے وچ پیا اس۔ تے ہن اسی لنگر شنگر کریندے ہاں تے بعد باقی گل بات جیہڑا نا اگے چل کے کرساں۔ ہاں۔ دوئی گڈ نہیں، اے شاپر دی گڈ کھول۔ اچھا تے دوستو، اے سامنے دریک دا درخت تسی ویکھ رہے ہو تے اے چاچو جی بیٹھے نے چٹے کپڑیاں آلے۔ اے پئے آہدے نے میری 57 سال عمر ہے تے میں جناب اس دریک نوں اسے طرح بالکل نا ویکھیا بچپن توں۔ تے تسی بس اندازہ لا لو کہ اے دریک جیہڑا نا میرے حساب وچ کوئی 90، 95 یا 100 سال دی نا ہونی۔ تے بڑی عمر پائی اس دریک۔ تے اے نال دربار ہے، ہن اسی اندر جاندے ہاں، دربار تہانوں اندر ونج کے وکھیندے ہاں تے بابا جی دا تعارف بھی کریندے ہاں۔ تے اے دوستو، اسی دربار وچ انٹر ہو رہے ہاں۔ بابا جی دا ناں ہے حضرت سخی محمد خوشحال۔ اے دھدڑ پنڈ دے وچ دربار ہے، کھبیکی جھیل دے نال دھدڑ ہے تے دھدڑ پنڈ دے وچ اے دربار دھدڑ دی زمین وچ موجود ہے۔ تے ہن اسی دربار دے اندر جا رہے ہاں، اندروں ونج کے تہانوں اس دی زیارت کریندے ہاں۔ اے اسی اے دربار دا باہر والا حصہ تسی ویکھ رہے ہو، ماشاءاللہ کتنی خوبصورتی نال اتھے کم ہویا، خوبصورت کم ہویا۔ اے آ گیا دربار شریف دا اندر والا حصہ۔ تے اے ویکھو اس دی تسی خوبصورتی کہ کتنا خوبصورت جیہڑا نا اتھے کم ہویا، ٹائلاں لگیاں ہن۔ اے چھت تسی ویکھ رہے ہو، چھت دے اُتے بھی ماشاءاللہ بہت خوبصورتی نال کم ہویا تے شیشے بھی لگے ہوئے ہن تے ون پونیاں جیہڑیاں نا ٹائلاں بھی لگیاں ہن۔ تے اے اتھے نا مختلف جیہڑے نا ناں لکھے ہوئے ہن، اقوال لکھے ہوئے ہن۔ تے ماشاءاللہ بہت ہی خوبصورت دربار ہے، چھوٹا جیہا دربار ہے تے بڑا ہی خوبصورت ہے۔ جھیل نظارہ ہوٹل اینڈ ریسٹورنٹ۔ اے سامنے دوستو درختاں دے پار جیہڑا نا، او اے کھبیکی جھیل۔ تے اے ہوٹل ہے، اے ہوٹل ہے۔ اے اسی اتھے جناب بیٹھے ہاں، سٹے کیتا، چاہ پیتی۔ تے اے جیہڑی گڈی آ رہی نا، اے نوشہرے توں آ رہی ہے تے اے ہن جا رہی ہے پنڈی والی سائیڈ تے، چکوال والی سائیڈ تے نا، سبزی لے کے، مرچاں لے کے۔ تے اے روڈ سدھی جیہڑی نا ویندی ہے جابے، جابے توں بعد اگے مڑ ویندی تے اگے ہک سائیڈ تے ویندی تلہ گنگ تے دوجی سائیڈ تے ویندی پیل والی سائیڈ تے، تے اس سائیڈ تے وت اگے چکوال، پنڈی، اس سائیڈ تے نکل ویندی۔ ہاں تے بھائیو، اے راہ نے جی کنٹی گارڈن خوشاب، ضلع خوشاب دا۔ ایدے اسی وینے پئے آں کنٹی باغ والے پاسے، اے پہاڑیاں ہن ساریاں ایدے۔ اس پاسے او پراں، انہاں پہاڑیاں توں پراں ٹپ ونجو، تلہ گنگ شروع ہو ویندا، ضلع تلہ گنگ دی حدود آ ویندی پرے سامنے۔ دور کجھ مکانات نظر آندے۔ تے اتھے ہن اسی آئے کھلے آں، کھلا میدان ہے سارا۔ بڑا VIP ماحول ہے اتھے، بڑی سوہنی ہوا چلی ہوئی، کھلا میدان ہے، چنگے دور دور پہاڑیاں ہن۔ اللہ تعالیٰ دی قدرت ہے۔ تہانوں تاں گوگل میپ توں باقاعدہ سارا نقشہ ہی مل ویسی اس رستے دا۔ ساڈے نال وی بے شک رابطہ کر لوایا، اسی تہانوں رستہ ایہدا سمجھا دیساں۔ لیکن رستہ ہے تنگ، لیکن مزہ آندا اس روڈ تے، بہت مزہ آندا۔ سامنے پہاڑی۔ اے بھائی جان، اسی کنٹی باغ آئے ودے آں۔ ادھے آدھے تاں اگاں ونجن نہیں دیندے واٹر فال تے۔ اتھے ودے ہوئے آں، کجھ ایریا مختص کیتا ہویا نے نکلنے دے کول نکلن۔ ادھے ودے آں، تہانوں وکھینے اے آئی۔ بڑے سوہنے گھنے جنگلات ہن۔ ادھا دوے بڑا پرسکون ماحول ہے۔ اتھے کے لکھا ہویا جی؟ اللہ، فیملی۔ درخت کا نام۔ چلو چھوڑو، ساڈا ایہدے نال تعلق ہی نہیں ہے۔ اسیں اگاں وینے، اسیں تہانوں ماحول وکھاونا ہے، اینوں پلیٹاں نوں چھوڑو پراں۔ اتھے ہک مسئلہ بڑا، ہوا چلدی رہندی، لیکن درخت اتنے گھنے ہن، ہوا رہندی ہے اتے اتے، تلے نہیں لگدی۔ اے بڑا اتھے مسئلہ۔ باقی جگہ بہوں پرسکون ہے۔ اے کوئل بیٹھی اتے، ٹاؤں ٹاؤں لگی پئی، اپنی بولی بول رہی۔ ویسے تاں تہانوں آبشار دکھائی آ، اوہدے پابندی اس توں لا دتی نے، پچھے لڑکے اوتھے ڈبے ہن نہاندے ہوئے۔ اس وجہ توں فیر کمشنر نوشہرہ جیہڑا ہے، اے سی، اسسٹنٹ کمشنر، اس پابندی لا دتی، اوہدے داخلہ منع کر دتا۔ اے باغ ہن سارے، اتھے لوکاٹ، انار، امرود، ہور کافی چیزاں دے درخت وغیرہ ہن۔ اے انار لگے کھلوتے ہن۔ کھوون دی پابندی، کھوون نہیں دے، لک چھپی کھوونے نے۔ کیلیاں دے درخت وی ہن اتھے۔ آؤ جی، اس پاسے چلدے ہاں اسامہ صاحب۔ اے کیلیاں دے درخت ہن، لیکن کیلے ہن لگے فی الحال کوئی نہیں کھلوتے، میرے خیال لاہ لینے جیہڑے لگے ہوئے ہن۔ اے تھوڑا سٹنگ ایریا بنایا ہویا نے۔ اصل مزہ دے تلے آبشار تے، لیکن ادے پابندی دی وجہ توں جان دیندے کونی ہن، بڑا مسئلہ بنا ہویا۔ ایہہ اتے اسی آ گئے آں، کجھ ہور اتے ونج کے تہانوں دعا دا نظارہ کرانے آں۔ او پرے سارا پہاڑ ہن دور دور تلہ گنگ دے ایریا دے۔ ایدے اپنے خوشاب ایریا دے۔ اے اسامہ صاحب بیٹھ گئے۔ اتھے ساری باڑ لا دتی نے، اس توں پرے جان نہیں دیندے۔ جنگل ہے نا پرے سارا۔ نالے اتھے بھالو وغیرہ وی ہن، پانڈے۔ کہندے تے ہن، اساں دیکھے کونی ہن اج تک۔ ہونے ہن البتہ اس ایریے چ۔ اسی اتھے بیٹھے ہاں کنیٹی باغ، او شاپر لے نے، شاپر وچ پا لے۔ تے اتھے نا اک سا نویں چیز آئی جیہڑی ساڈے لوکاں دی ہر پاسے، اے وی چا لے، اے ویکھ نا، اے وی چا لے تے او یار شاپر وچ پا لے۔ تے اے ویکھدے پئے تسی، اے ادھر وی نہیں۔ بس آخری ہے، آخری ہے، ایہدے پچھے پے گئی دو۔ شاپر دے وچ پا لینے، بس او کرو سی۔ تے اے اتھے کچرا جناب پھیلایا نے۔ اپنی سناؤ۔ آہ سامنے ہے جناب ڈسٹ بین، لیکن ڈسٹ بین وچ کچرا سٹن دی زحمت عوام نہیں کر رہی۔ تے اسی اسامہ نوں لایا، ساڈا بھائی لگا ہویا کچرا سی تے اکٹھا کر کے۔ اسامہ، تے دو ڈبے تے اک ہور ریپر وی ہے۔ او بس چا لے تے بس۔ میں بڑا دور آیا ودا۔ تے اسامہ نوں اسی لایا، اسامہ جیہڑا نا اتھوں کچرا اکٹھا کر کے او شاپر وچ اسی پا لیا۔ تے پا کے تے اتھے اسی ڈسٹ بین وچ سٹوں ہاں۔ تے مہربانی کیتی کرو، جدوں وی تسی کدیں ایہہ جہی جائے تے ونجو تے اچھے شہری ہونے دا ثبوت دیو۔ تے جناب نا کچرا شچرا اس طرح نہ پھیلایا کرو، ایہہ ساڈا ملک ہے تے ایہہ ساڈے واسطے جائیاں تے اس دی حفاظت دا وی ذمہ ساڈا ہی ہے۔ تے اس واسطے جتھے کدیں ونجو نا تے اتھے کچرا نہ پھیلایا کرو، کچرے اس دا نا خاص خیال کیتا کرو۔ ہن اے اتھے ویکھو دو قدم ہن، اے اتھوں دی لے کے تے او سامنے ڈسٹ بین ہے، اتھوں تائیں فاصلہ تو کوئی نہیں۔ کنیٹی باغ بیٹھے ہن نکلدے ہیں۔ تے اتنا فاصلہ کوئی نہیں، لیکن عوام اتھے نہیں کچرا سٹ رہی، عوام اتھے جناب کچرا سٹ چھوڑیا۔ تے اسی ایہہ اکٹھا کیتا، اک اپنی ذمہ داری دا مظاہرہ کیتا، باقی ہور اسی کسے تے احسان نہیں کیتا۔ تے اسی چا کے جیہڑا نا اس دے وچ سٹ دتا، تے لہذا احتیاط کیتی کرو۔ اے دوستو، سامنے تسی ویکھ رہے ہو خوبصورت درخت، تے او اتھے کر کے گیٹ لگا ہویا، انٹری گیٹ اس باغ دا۔ تے اے ماشاءاللہ خوبصورت درخت لگے ہوئے ہن، تے اے سدھا جیہڑا رستہ اگے جا رہیا نا، اے چشمے آلی سائیڈ تے جا رہیا، جدے ہن نہیں جان دیندے۔ اچھا تے دوستو، کنیٹی باغ چوں ہو کے اسی واپس آندے پئے سے، تے کھبیکی توں جویں اسی نکلے آں نا، ساڈا موٹر سائیکل ہو گیا پنچر۔ تے ہن اسماعیل گیا پنچر لوان، پنچر لوا کے آندا تے واپس اسی اپنے راہ پسائیں۔ تے ایس سائیڈ تے تسی ویکھ رہے ہو سورج مٹھا مٹھا اپنا سفر کریندا ویندا۔ تے آ اے روڈ، او جیہڑی تہانوں وکھائی نا، نوشہرے توں ویندی پئی جابے، تے جابے توں اگاں وا جیہڑا نا اے روڈ اک پاسے تلہ گنگ ویندی تے دوجے پاسے نکل ویندی پیل موڑ، تے پیل موڑ توں اگے بعد پنڈی آلی سائیڈ تے، چکوال آلی سائیڈ تے، کلر کہار آلی سائیڈ تے نکل ویندی۔ اے ویکھدے پئے تسی کتنے ماشاءاللہ پچھے خوبصورت درخت ہن۔ ایس سائیڈ تے وی درخت ہی درخت ہن۔ تے میرے پچھے وی تسی ویکھ رہے ہو درخت ہی درخت ہن۔